شام دے اندر یزید امیر معاویہ دا بیٹا حکمران بن گیا. انہاں دی بیعت لین واسطے مدینے چائے یزید دی بیعت لین. حضرت حسین نو پتہ لگا اے مدینے چل ایتھوں چلدے چلدے مکے چا گئے. کوفیہ نو پتہ لگا کہ حسین نے یزید دے ہاتھ تے بیعت نہیں کی تھی. انہاں نے خط لکھنے شروع کر دے, حسین آجا کوفے اسی تیرے ہاتھ تے بیعت کران گے, اسی تینوں اپنا حکمران بنانا چاہنے. حضرت حسین نو ایک خط آیا, 2 آئے, 10 آئے, 20 آئے, 1000 آیا, 2000, 18,000 کوفیاں دے خط آئے. کنے خط آئے یاد کر لو, کنے 18,000 خط آئے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حالات دا جائزہ لین واسطے اپنے چچا زاد پائی حضرت مسلم بن عقیل نو بھیجے پہ جاؤ جا کے تسی کوفے جی جائزہ لو. مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے چھوٹے چھوٹے بچے نے, ایک دا نام اون ہے, ایک دا نام محمد ہے, بعض نے کہا ایک دا نام ابراہیم, ایک دا نام محمد ہے. تو میں بچے نال لیندے نے کوفے ٹر جاندے نے. کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی ہے, بڑا استقبال کیتا ہے. انہاں کوفیاں بے ایماناں نے حضرت مسلم بن عقیل کو خط لکھوایا کہ حسین نو خط لکھو کہ کوفے آجن, حالات بڑے سازگار نے. مسلم بن عقیل دا قاصد خط لے کے کوفے چوں مکے دی طرف ٹر پیندا ہے. ادھروں نعمان بن بشیر کوفے دا گورنر ہے, نرم دل آدمی ہے, غریباں دی بڑی مدد کرنے والا ہے. تے شام چ یزید نو پتہ لگدا ہے کہ مسلم بن عقیل دے ہاتھ تے کوفیاں نے بیعت کیتی ہے. اے نعمان بن بشیر گورنر نو معزول کر کے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا بنا دیندا ہے. اے بڑا سخت آدمی ہے. عبید اللہ بن زیاد دیاں دھمکیاں کوفیاں نے سنیاں, ایک ایک کر کے پیچھے ہوندے رہے. میرے مسلم بن عقیل نماز پڑھان لگے نے مسجد دے اندر, تے پیچھے کوفیاں دیاں صفاں کھڑیاں نے. تے جدو سلام پھیریا ایک کوفی بھی نہیں رہا. عبید اللہ بن زیاد کہندا ہے, اوے مسلم میرے ہاتھ تے بیعت کر لے یا قتل ہون واسطے تیار ہو جا. ایک کوفی لا یوفی ایک ایک کر کے مسلم دا ساتھ چھڑ دے گئے. انہاں نے میرے مسلم نو مقام دی چھت تے چاڑ کے شہید کر دیتا ہے. تے او جڑے بچے سن دو, ابراہیم تے اون یا محمد, اے رات دا ٹائم ہے, اے کوفے چوں نکل جاندے نے. تے ریت دا ایک ٹیلا, دوویں بچے اس ٹیلے تے بیٹھے نے. تے قاضی سرح عبید اللہ بن زیاد دا خادم تے سپاہی ہے, اے رات دے ٹائم گشت پیا کردا ہے. تے ریت دے ٹیلے تے نے بچے ویکھے تے بچیاں نو آن کے پھڑ لیندا ہے. آندا او بچے تسی کون ہو؟ آندے نے اسی مسلم دے بچے ہاں, لا وارث کوئی نہیں سانو مکے پہنچان والا. کول امی بھی نہیں, کول ابا بھی نہیں, کوئی ویرن نہیں سانو موڈیاں تے چان والا. اے مسلم دے بچیاں نو بھی شہید کر دیتا جاندا ہے. انا للہ و انا الیہ راجعون. ادھروں حضرت حسین نو لیٹر پہنچ جاندا ہے مسلم بن عقیل دا. جدو مسلم دا لیٹر پہنچیا بھی کوفے دے حالات بڑے ٹھیک نے, اینے کوفیاں نے بیعت کر لئی. حضرت حسین ہن مکے چوں لگے نے نکلن.
تے حضرت عبداللہ بن زبیر کہندے نے حسین کوفے نہ جائیں، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہندے نے کوفے نہ جائیں، دیگر صحابہ کہندے نے کوفے نہ جائیں، عبداللہ بن عمر کہندے نے کوفے نہ جائیں۔ اوے حسین تیرے باپ علی نو شہید کرنے والے کوفی نے، تیرے برا حسن نو زہر دین والے کوفی نے، اینا کوفیاں دیاں تلواراں یزید دے نال نے تے دل تیرے نال نے، تے کوفے نہ جائیں۔ حسین آندے نہیں مسلم بن عقیل دا لیٹر آ گیا، ہون تے کسے قسم دی شک و شبہ رہی نہیں، اے 72 آدمیاں دا، آدمی جڑے مرد نے بچے پا کے تے مرد پا کے 72 تے بیبیاں پا کے 82 آدمی ٹوٹل حضرت حسین مکے چو لے کے کوفے دی طرف نکل، 1400 کلومیٹر دا سفر ہے۔ یہ جدو چلے تے رستے دے اندر مقام ضرور تے پہنچے نا، اگوں ایک بندہ آیا، انہیں کہا حسین کوفے نہ جایا جائے، کوفے والے نے تیرے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے، اور دوویں بچے ہو دے انہاں مار دیتے نے، کوفے نہ جایا جائے۔ حضرت حسین نے نا اس مقام تو واپسی دا ارادہ کیتا کہ میں واپس ہن مکے چلا جانا، حالات اگے ٹھیک نہیں۔ تے مسلم بن عقیل دے جڑے بھرا سن تے بھتیجے سن نا، انہوں نے کیا لو حسین ہن ساڈا بھرا مروا کے تے آپ ہن واپس ہی مکے جائیے، اے نہیں ہو سکدا، اسی اس وقت تک مکے نہیں جانا جب تک اپنے مسلم بھائی دا اسی بدلہ نہیں لے لینا۔ ہن اگوں ارادہ اے بن گیا، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دے 7 محرم نو میدان کربلا چ پہنچ گئے۔ کرب تے بلا، کرب دا معنی ہے دکھ ہی دکھ، پریشانی ہی پریشانی، تے بلا میں نے مصیبتاں ہی مصیبتاں، ازمیشاں ہی ازمیشاں، کرب تے بلا دو لفظ، کرب و بلا۔ حضرت حسین کرب و بلا چ پہنچ دے میں آواز آؤں دی ہے حسین کدی تو مدینے والا حسین کہلوانا سے، کدی تو مکے والا حسین کہلوانا سے، آج تو بعد قیامت تک حسین کہلوائیں گا تے کرب و بلا والا حسین کہلوائیں گا۔ ادھر عمر بن سعد 4000 دی فوج لے کے میدان کربلا چا جاندا ہے، تے جڑا عمر بن سعد ہے یہ بڑا نرم دل آدمی ہے، یہ دا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے نہ جنگ کراں، لیکن اس تو قبل حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں خواب ہوندی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے خواب دے اندر آئے نے، انہاں دے پرا گندا وال نے، آقا نے علیہ الصلوۃ والسلام دے کپڑے بھی انہیں نہیں، تے میرے پیغمبر نے اس طرح کر کے اپنے ہاتھ چ شیشی پھڑی ہے تے شیشی دے اندر خون ہے، تے عبداللہ فرماندے نے میں خواب دے اندر کہنا سونیا اے بوتل چ کی ہے؟ فرمایا عبداللہ اے بوتل دے اندر میرے حسین تے او دے ساتھیاں دا خون ہے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ نبی علیہ السلام اکثر و بیشتر منو خواب چ ملیا کر دے زیادہ تر۔ چاندے نے میں پوچھیا اے شیشی چ کی ہے؟ فرمایا حسین تے او دے ساتھیاں دا خون ہے۔ دوسری روایت نبی علیہ الصلوۃ والسلام حضرت ام فضل دے گھر تے حسین نو جھولی چ پایا تو نہ پیشاب کر دیتا نبی علیہ السلام دی گود چ، جدو پیشاب کیتا نا تے ام فضل نے حضرت حسین نو چھڑکیا، جویں بچے ماواں نو چھڑک دے، بچیاں نو ماں چھڑک دی ہے کوئی پیشاب کر دے ہن تیرے کپڑے بدلے نے پھر پیشاب کر چھڑ۔ آقا فرماندے نے ام فضل
حسین نو چڑکنا تے نبی دی آنکھاں چوں آنسو آ گئے. فرمایا حسین دے بارے چ مینوں ہنے جبریل نے دسیا اینو فرات دے کنارے تے قتل کر دیتا جائے. ایک دن جگاں دے پیر بیٹھے نے, حضرت عبداللہ بن نجی فرماندے نے اہی فرات دے کنارے تے گئے ہاں. حضرت علی دے نال عبداللہ بن نجی وہ آدمی سی جڑا وضو واسطے پانی لے ہوندا سی, حضرت علی نو وضو کراندا سی, طہارت واسطے خدمت کردا سی. تے حضرت علی فرات دے کنارے تے آندے نے عبداللہ اس پر صبر کری. ہن عبداللہ کینو آکھیا؟ حضرت امام حسین دی کنیت سی عبداللہ, تے حضرت امام حسین بھی نال سی. عبداللہ بن نجی بڑے پریشان ہو گئے, کہنے لگے جی عبداللہ نو تو کیوں گیا, حضرت حسین نو کیوں گیا صبر کری؟ تے حضرت علی آندے نے میں ایک دن جگاں دے پیر دے کول جانا تے رو رو کے نا تے نبی دیاں اکھاں جیڑیاں سن نا او سج گئیاں سی, تار ہو گئیاں سی. اینا رو, میں کہا اللہ رسول خیر ہوئے تو اج روئے کیوں ہو؟ فرمایا علی ہو نہیں, میرے کو جبریل آیا سی تے انہیں آن کے کیا محمد صلی اللہ علیہ وسلم تیرے بیٹے حسین نو شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے میں کیا تیرے کو دلیل کی ہے جبریل؟ تے جبریل نے منو کربلا دی مٹی لے آ کے وکھائی ہے, سرخ رنگ دی مٹی سی. فرمایا مٹی اس جگہ دی ہے جتھے تیرے نواسے حسین نو شہید کیتا جانا ہے. میں علی ادوں دا رون ڈیا, نواسے حسین نہ میری محبت دا عالم تینوں پتہ کی ہے. میں ایک گل سن کے میرے کولوں رہا نہیں گیا, میرے پیغمبر نو پہلے ہی جبریل نے دس دیتا سی. او لوگو عبداللہ بن عباس فرماندے نے جس دن مینوں خواب آیا او دن 10 محرم سی. تے جدو 10 محرم نو حضرت حسین شہید, میں کہا او خواب جڑی مینوں آئی سی او مینوں اج وی یاد. کربلا دا میدان 8 محرم ہے, کوفی سامنے نے. حضرت حسین نے کربلا دے میدان چ خطبہ دیتا ہے, اوے کوفیو 18,000 خط تساں مینوں بھیجے نے, بورے اس طرح لود دیتے تے خط پھڑ پھڑ کے پڑھ کے نام لے لے کے حسین سناندے رہے. تے کو پتہ کی آندے نے لے ہون گے, کوئی بڑی گل نہیں, حسین لے ہون گے. فرمایا میریاں 3 شرطاں نے. پہلی شرط ہے مینوں براہ راست یزید کو شام چ جان دیو, تے دوجی شرط ہے کہ مینوں سرحدات تے جا کے لڑن دیو باہر. تیجی شرط ہے مینوں واپس مکے جان دیو. یہ گلاں ہون ڈیاں نے پچھوں شمر ذل جوشن آیا, شمر نو بھیجیا عبید اللہ بن زیاد نے, کیا جا کے نا جلدی کر. عمر بن سعد نو شمر آن کے آندا ہے حسین ہن بچ کے نہ جائے, اینو اس میدان کربلا چی مارنا ہے. یہ یزید کو ٹر گیا پھر تے شکار ہتھوں نکل گیا. 10 محرم دی رات پہ جاندی ہے, خیمے دے اندر وہ 70 وفود نے, 70 آدمی جڑے نال گئے سن. خیمے دی لائٹ نو بند کر دیتا ہے, نیرا ہو گیا. حضرت حسین آندے نے جنہیں جانا ہے وہ ہنے ہی چلا جائے, نیرے دے وچ اٹھ کے نکل جاؤ. جڑے میرے نال لڑنا نہیں چاہندے ہو سکدا تسی میرے سامنے نہ جا سکو, میرے سامنے تھانوں شرم ہوندی ہے جان لگیا. میں لائٹ بند کر دیتی ہے, نیرا ہو گیا, جنہیں اٹھ کے جانا ہے چلا جائے. تھوڑی دیر تو بعد جدو لائٹ بالی وہ 70 تے 72 تے 72 ہی جڑے سن موجود نے, ایک بھی اٹھ کے نہیں گیا. فرمایا گئے نہیں. کہن لگے حسین نبی دے نواسے نو کلا چھڑ کے اسی نہیں جا سکتے. 10 محرم دا دن چڑھ جاندا ہے. سب تو پہلے میدان چاہندے نے ابو بکر بن علی, جنہاں نو علی اکبر کیا جاندا ہے. حضرت عمر نو علی اصغر کیا جاندا ہے. میرے حسین دے پائی شہید ہو گئے نے, پتیجے شہید ہو گئے نے کربلا دے میدان دے اندر.
علی اصغر چھوٹا جہا بیٹا ہے، میرے حسین دا بیٹا ہے، اس طرح کر کے چکیا تے لے کے کوفیاں دے سامنے آ جاندے نے، اوے کوفیو ساڈا تے قصور ہو سکتا ہے پر اس معصوم بچے دا کی قصور ہے؟ ایک کوفی نے تیر ماریا ہے، علی اصغر دی ایتھے وجدا ہے حلق دے اندر، تے ایسرا تیر پٹیا ہے، میرے حسین نے ایسرا کر کے اپنی لپ خون دی پری ہے تے تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی، او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ نکے جے علی اصغر نو چکیا تے میرے حسین آپ ہی قبر پہ کٹ دینے، قبر کٹ علی اصغر نو دفنا دیتا، لے مالکا کچھ رکھیا نہیں، پلہ چار حسین دکھا دیتا۔ حضرت علی اکبر دی لاج پئی ہے، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے جب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ 70-72 لاشیں پے میں میرے حسین دیاں اکھاں دے سامنے نے، میرے حسین کولوں سارے دفن نہیں کیتے جاندے، 10 محرم آ جاندہ ہے تے حضرت امام حسین اپنی بہن زینب نو کہندے نے سارے اہل بیت نو کٹھیاں کرو، خیمے دے اندر میرے حسین سارے نو کٹھیاں کر دیاں نے، بی بی زینب حضرت حسین دی بہن زینب تے حضرت حسین اپنے اہل بیت نو خطبہ دیندے نے، آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدشن علی وجہا۔ فرمایا میریو بہنوں بیٹیو پتیجیو سن لو میریو بیویو، فرمایا کل نو میں شہید کر دیتا جاواں تے تسی اپنے رخساراں نو نہ پٹیا جے، اپنے گریبان چاک نہ کریا جے تے اپنے منہ تے تماچے نہ ماریا جے، اللہ اکبر اللہ اکبر، اپنے آپ نو زخمی نہ کریا جے۔ فرمایا زینب اوویں صبر کر کے وکھائی جویں ماں فاطمہ نے نانے دی وفات تے صبر کر کے وکھایا سی۔ میرے حسین وسیعتاں کر دے نے، میرے پیغمبر نے فرمایا سی بخاری دی روایت ہے، لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابد والجاہلیہ، وہ لوگوں ساڈے وچوں ہی نہیں جڑا اپنے رخسار پٹدا ہے، اپنے گریبان چاک کردا ہے، اپنے والا نو نوچدا ہے، اپنے سر نو پٹدا ہے، آقا فرماندے نے ساڈے وچوں ہی نہیں۔ میرا حسین نکلتا ہے دشمنہ دیاں صفاں نو چیر دے جا رہے میں، آخر کار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 32 زخم نیزیاں دینے تے 34 زخم تلواراں دینے، میرا حسین ڈگ پیندا ہے۔ بہن زینب روئی جاندی ہے، اج پیار دین والا کوئی نہیں رہا، شالا ویر نہ وچھڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دے ویر نہ ہوول انہ کی دنیا تو لینا۔ اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما۔ چولی خالی ہو گئی، پیار دین والا کوئی نہیں رہا، دکھ ونڈان والا کوئی نہیں رہا۔ یہ سنان بن انس
اے ظالم آوندا ہے میرے حسین دا گلا کٹ دیندا ہے، گلا کٹ کے تھال چ پا لیندا ہے۔ زرا بن شریک آوندا ہے میرے حسین دے منہ تے تماچے ماردا ہے۔ حضرت حسین دا جسد اقدس جیڑا ہے کربلا دے میدان چ دفن کر دیتا جاندا ہے۔ اے جیڑی وفود نے انہاں چوں کوئی بچہ بچدا ہے جدا نا زین العابدین ہے، علی دا بیٹا علی کنیت زین العابدین ہے۔ اے اللہ دی عبادت بڑی کر دے سن۔ عبید اللہ بن زیاد دے سامنے حضرت حسین دا سر پیش کیتا جاندا ہے۔ اے دے ہاتھ چ چھڑی ہے، چھڑی اینا ہوٹاں تے ماردا ہے۔ تے بخاری دی روایت حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عمر 80 سال دی ہے، ایک کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد انہاں ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہا۔ آمینہ دا لال حسین دی زبان نو منہ چ پا کے چوس دسی، حسین نو پیاس لگ جاندی سی تے آقا اپنی زبان نبوت حسین دے منہ چ پا دیندا سی۔ اوے نہ ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہا۔ تھانوں پتہ ہے پھر اللہ نے انہوں سزا کی دیتی ہے جدو عبید اللہ بن زیاد مرد ہے ایدہ سر پہ ہے ایک سپ آندا ہے، لوگ آندے نے وہ آ گیا آن کے اتھوں عبید اللہ بن زیاد دے نتھلیاں چو وردہ ہے تے مورا باہر نکلدا ہے، پھر وردہ ہے پھر باہر نکلدا ہے۔ اللہ نے حسین دے قاتلاں نو سزا دیتی، جنہ حسین نو قتل کیتا ہے وہ دنیا دے اندر باعث عبرت بن گئے نے۔ اللہ انہاں سارے نو جہنم رسید کر دے جنہ میرے نبی دا نواسا مارے ہے۔ یہ تھوئی پھر وفود شام دے اندر یزید کو جاندا ہے تے یزید آندا ہے اوے عبید اللہ بن زیاد میں تینو اے نہیں سی آکھیا حسین دا سر تھال چ پا کے میرے کو پیش کری، میں تینو کیا سی نبی دا نواسا ہے انہوں برائے راست شام چاہوں دئی۔ انہاں دا سر جڑا دمشق دے اندر دفن کر دیتا جاندا ہے۔ بعض نے کیا نیزے تے حضرت حسین دا سر ٹنگیا، او لوگو حضرت حسین سبق دے گئے نے کہ جابر حکمران دے سامنے جھکنا، بولو جیڑا قرآن دا تے حدیث دا غدار ہوئے اسلام دا غدار ہوئے او دے سامنے سر نگو ہونا، قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سر میدان مگر جھکی تو نہیں۔ یہ ہے واقعہ کرب و بلا، یہ ہے حضرت حادثہ کرب و بلا، یہ حضرت حسن حسین دی شہادت، یہ حضرت حسن حسین دی فضیلت، یہ میں میرے پیغمبر دا خانوادہ جڑا میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا ہے۔ لیکن اے کہنا کہ اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد اور نانا میرے ویرائے اے مصرہ ٹھیک نہیں۔ ویکھ لے اسلام زندہ ہوندہ ہے بدر تو بعد، احد تو بعد، خندق تو بعد، خیبر تو بعد، وہ جڑیاں جنگاں ہوئیاں نے جدے اندر حضرت امیر حمزہ دے چچا دے کان بھی کٹے گئے نے، نک بھی کٹیا گیا ہے، انگلیاں دے پورے بھی کٹے گئے نے، ہندہ نے ہار بنا لیا ہے۔ تے آقا نے فرمایا سید الشہدائی یوم القیامہ امیر حمزہ قیامت تک جنہیں شہید ہون گے انہاں دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا۔ انہاں تو بعد اسلام زندہ نہیں۔ اس واسطے میرے بھائیو سب بے بناوٹی گلاں نے اللہ نبی دے صحابہ نہ پیار نصیب فرمائے، نبی دے نواسے دی سنگت نصیب فرمائے۔ مرے نے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا